اللہ کرے تیری بھرجائی ابو نہ لوے۔ جے بھائی نوں پتہ لگ گیا تے وی ڈھیر کم خراب ہو جانا۔ حیدر؟ ہاں جی ابو۔ توں گھر نہیں آیا؟ ابو، بجلی کوئی نہ ہئی نا، میں ایتھے مڑ چھاں تے آ گیا۔ پریشان پریشان لگنا، کی گل؟ گرمی ہے نا ابو، مڑو۔ گرمی؟ میرا پتر، پسینہ، ایہہ کی گل ہے؟ کیوں اتنا پسینہ تینوں کدی نہیں آیا؟ رہن دے، میں نہا لینا، میں صاف کر لینا پسینہ۔ نہیں نہیں میرے پتر، میں پیو ہاں تیرا، میں صاف کر سکنا، کیونکہ میں تینوں ایڈی اچھی تربیت دتی ہوئی، میرے پتر، میں پڑھایا لکھایا تے میں سارا کجھ کر سکنا۔ تے دوسرا، نادیہ کدھے؟ مینوں لگدا ہے بھرا دے جاون دا ناں لیندی پئی آ، شاید چلی گئی ہوسی۔ اچھا، تے کی تیرے کول پچھ کے گئی ہے؟ ہاں جی، مینوں دس کے گئی ہے۔ مینوں دسیا سی، میں جاندی پئی آں بھرا دے گھر۔ اچھا۔ ہاں جی۔ تینوں دس کے گئی ہے؟ جی ہاں ابو۔ کتا، میری تربیت ایہو جہی ہے، ایہو جہی توں کیتی؟ ہیں؟ حیدر، ساڈے خاندان چ رسم کوئی نہ جیہڑی اج توں کیتی ہے۔ ابو، گل کی ہوئی ہے؟ گل کی ہے؟ تینوں سارا پتہ ہے، پہلے پسینہ پونجھ اپنا۔ پہلے پسینہ پونجھ، تینوں سارا کجھ پتہ ہے، مگر توں جیون دا پتر آؤں، حیدر آؤں، احمد شیر دا نکا بھرا آؤں۔ ابو، ہویا کی ہے؟ جس دے نال توں حرکت کیتی ہے، احمد شیر دی بیوی آئی۔ حیدر۔ تہانوں بھرجائی کوئی گل کیتی ہے؟ حیدر، میں او کرنی جیہڑی کسے پیو اج تائیں پتر نال نہ کیتی ہووے، کیونکہ توں کم ہی ایہو جہا کیتا ہے۔ ایڈی میری اچھی نونہہ، میری دھی، تے تیری ماں، توں تے کملیا ماں نوں بلایا۔ نہیں ابو، جھوٹ بولدی پئی ہے بھرجائی۔ چل، چل گھر۔ پتہ نہیں کدے گئی، گھٹ پانی دا دیندی چا۔ نادیہ۔ السلام علیکم بھائی۔ ٹھیک ٹھاک۔ وعلیکم السلام۔ تے کی بنیا ای؟ ہیں؟ کیوں ایویں منہ بھیڑا کر کے تے روندی امنی ہے؟ بھائی، ایہہ پچھو کہ کی نہیں بنیا مینوں۔ کی مطلب؟ بہو۔ تہانوں دسدی ہاں میں۔ بھائی، حیدر جیہڑا ہے، او احمد شیر دا بھرا ہووے تے میرا او کی لگدا ہے؟ پتر ای ہویا تے بھرا ہی تیرا۔ تے دیر وی ہویا۔ دیر وی ہویا۔ لیکن میں اونوں دیر کدی وی نہ سمجھیا۔ میں اونوں بھرا تے پتر سمجھدی آں، کیونکہ احمد شیر دا بھرا ہے۔ ہاں۔ لیکن اس بغیرتی دی انتہا کر دتی ہے۔ بغیرتی؟ کی کیتا سوں؟ بھائی، اس میرا ہتھ ودھیا ہے۔ اتنی اوندی جرات؟ تے مینوں آکھیا سو کہ میں تاں تینوں پہلے دن توں ہی پسند کردا ہوں، لیکن بدقسمتی دے نال میرے بھرا نال تیری شادی ہو گئی تے میں بول نہ سکیوں۔ میں اس وجہ توں چپ رہیوں کہ کوئی نہیں، اسے گھر وچ ہی اس آنا ہے۔ تے بھائی، میں انہاں نوں چھڈ کے آ گئی ہاں۔ حالے تیکر اس گل دا احمد شیر نوں کوئی نہیں پتا، تے نہ ہی احمد شیر تے میری کوئی گل ہوئی ہے، کیونکہ تہانوں پتہ ہے بھئی ابو والے موبائل توں ہوندی آئی یا اوندے موبائل توں ہوندی آئی، میرے کول تاں موبائل وی کوئی نہ آئی۔ مینوں او آکھ کے گئے ہن بھئی میں ادوں پیسے گھلساں تے حیدر نال جا کے فون لے لویں، لیکن اس توں پہلے ہی حیدر اپنا اصلی رنگ مینوں وکھا چھوڑیا۔ تے بھائی، او آون وی تے مینوں تو انہاں نال نہیں گھلنا، تے نہ ہی میں کوئی جانا ہے۔ تے میری بھین، اتنی گل ہو گئی تے اجن میں تینوں گھلنا ہے، پر جیہڑا توں او راہ آئی ہے، مینوں تھاں ہی کتے فون چا کریا تے میں حیدر توں تھاں ہی منہ کٹ آواں۔ بھائی، منہ کٹو یا نہ کٹو یا جا کے جو وی کرنا، او تہاڈی مرضی کرو، لیکن میں ڈر گئی ہاں۔ میں نہیں چاہندی بھئی میں اپنی عزت خراب کراں تے میرا گھر والا آوے تے اونوں اس چیز دا پتہ لگے کہ میری سوانی اپنی عزت خراب، او وی میرے گھر بھرا کولوں کروائی بیٹھی ہے، تے اوندے پلے کی رہ جانا ہے؟ اس تاں جیندے جی مر جانا ہے۔ اس حیدر دے اتنے ناز نخرے اٹھائن، حیدر دی اس پڑھائی مکمل کروائی ہے، حیدر تے اتنے خرچے کیتے تے حیدر اونوں صلہ کی پیا دیندا ہے؟ سپ نکلیا سپ، اس بھرا نوں نہیں ویکھیا۔ باقی بھرجائی نوں اس گل دا پتہ نہ لگے۔ تینوں پتہ ہے، او ساڈی شریکنی ہے، ساڈی قوم دی ضرور ہے، لیکن ساڈی رشتہ دار نہیں، نوکھاں دی ہے۔ تے تینوں پتہ ہے جیہڑے نوکھ ہوندے نے نا، ایہہ شریک ہی ہوندے نے۔ تے ایہہ اتنی اک گل ہوندی ہے تے اوہنوں چھک چھک کے اتنا کر چھوڑدے نے۔ توں روویں نہیں نا، توں چپ کر، توں رہویں تھائیں۔ تے اوہدے نال میں آپے کر لیساں گیا۔ بھئی او میں شیر اودے وگ گیا تے اوتھے ہن اس توں نہ رہندا کلا، تے تاں ایتھے آئی۔ تے توں وی کوئی نہیں ہن کائی گل ہن معلوم ہوون دینی۔ تے دوئی گل ایہہ ہے بھئی میں جاساں دوئے کولوں، چاچے جیوان کولوں۔ اوہدے نال کرنا بھئی حیدر دا کیہڑا کم آ بھئی تیرا ہتھ پھدن دا۔ میں بڑی سوہنی کر کے آمساں۔ سمجھ نہیں آندی پئی کی کراں تے کی نہ کراں۔ کیہڑے منہ نال میں احمد شیر نوں دساں کہ تیرے بھرا ایہہ حرکت کیتی ہے؟ چلو بھائی اک واری تاں اودے چلے گئے، اودوں واپس آمدے نا تے بھائی دے فون توں احمد شیر نوں کال مڑ کرساں۔ پر کیویں اوہنوں کال کراں؟ نہیں سمجھ آندی پئی مینوں۔ نہ میرا ضمیر ایہہ اجازت دیندا پیا کہ میں اوہنوں اک خبر اپڑاواں۔ پتہ نہیں او میرے تے یقین کرسی نہ کرسی، لیکن ہو سکدا ہے اوہنوں ابو وی ایہہ گل دسے، پر اک میرا دل کردا ہے اوہنوں نہ ہی حالے گل دساں تے بہتر ہے۔ پر جے نہ دسیا تے اس کوئی حیدر اس توں وڈی حرکت کیتی تے مڑ بھلا کی بنسی؟ چلو، جو ہویا ویکھیا جاسی۔ بھائی آمدن، مڑ ہی احمد شیر نوں کال کردی ہاں میں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کدھر کاہلا کاہلا بنا ہویا؟ میلو، ایتھے چھاں تے۔ او ایتھے ہی کھلو رہو۔ یار، گل تاں سن۔ یار، اک چغل مار بیٹھا۔ خیر ہووے، کل ٹکریا وی کوئی نوں تے چغل کیہڑی مار بیٹھا؟ یار، کدے ٹکراں مو۔ انج ہویا مزمل، تینوں نال لیا ہی نا، ٹکریا بھئی، بڑا خوش خوش تے نظر آیا۔ بھئی بھائی ہوری ادھر چلے گئے۔ ہن تینوں سچی دساں تاں شیطان میرے سر تے سوار آ۔ اچھا۔ کھچ بڑی وڈی مار بیٹھا۔ کیہڑی، کوئی پتہ وی لگے؟ یار، تینوں پتہ ہے نا، بھرجائی جیہڑی ہے، ایہدا جدوں رشتہ ہون لگا ہے تاں اس توں پہلے مطلب میں اوہنوں پسند کردا ہاں، تائیں تاں میں دسی آ گل۔ اوہ بھرجائی بن گئی۔ کل یار ایویں نا موقع لگا تے میں مطلب دل دی گل کر بیٹھا بھرجائی نوں، تے اس تاں مطلب ڈھیر سارا کم خراب ہویا۔ بھرجائی وی مطلب بے عزتی میری کیتی۔ میں گھروں نکلیا، ہٹ کے اس ابو نوں دس چھڈیا۔ ابو ہٹ کے مینوں کٹ مار کے لئی گیا، ایویں دا پیا نشان وی پئے ہن نیل۔ اس پہلے مینوں چنگا کٹیا شٹیا، ہٹ کے اس کمرے بند چا کیتا۔ بہوں اوکھی جی، میں تاں جناب دروازہ جیہڑا نا بھن مروڑ کے تے نکل کے آیا۔ اچھا۔ آمدا ہن میں تیرے والی پیا، توں میں رب توں ٹکر گیا۔ ہن مینوں دس میں کی کراں؟ اس مصیبت وچوں کیویں نکلاں؟ پہلی گل ایہہ ہے کہ کل توں میں ٹکریا تے میں اکو گل سمجھائی آ کہ ایہہ حرکت نہ کریں۔ تاں مینوں آکھیا نا، ایہہ تیری سوچ ہے، انج تے تیرے آ تے او ہوئے۔ سچی میں چپ کر گیا۔ ذہن وچ پہلے ایہو جی کوئی نہ، جس ٹائم توں مینوں گل یاد دیوائی ہے نا، اس ٹائم پتہ نہیں میرے ذہن وچ بہہ گئی گل او۔ چلو، جو وی بہہ گئی، ہن میری سن گل۔ ہن ایہہ کھیڈ سیاست۔ ٹھیک ہے، سکون نال لگا جا، پیو نوں پتہ نہ لگن دے۔ جا کے بھرجائی دے پیر پھد، منت کر، جویں دل ہے، اوہنوں منا کے گھر لے کے آ۔ گھر لے کے اک واری آ جا، مڑ باقی ویکھی جاسی ہن۔ پر بھرجائی تے گھر کائے نہیں ودی، او وگ گئی ہونی بھرا دے گھر، تے اس بھرا نوں دس چھڈیا ہونا۔ میں اگاں گیا ہم تے اوہدے بھرا وی اگوں مینوں کوئی نہیں، خیر ہے، تیرے بھرا نے سنا دسیا تے اپنے بھرا نے نہیں دسیندی۔ بہتر ہے توں جا کے پیر پور پھد کے نا منا کے لے آ۔ یار، اتنی ہمت کدوں لے آواں؟ جویں ہمت لئی نا اوہنوں گل کرن دی، انجے ہمت لے اوہدے کول معافی منگن دی۔ ویکھاں تاں آئیڈیا تیرا ٹھیک ہے۔ چلو میں اس تے عمل کرنا، جانا بھرجائی دے پیکیاں تے۔ ہاں، پیو نوں نہ پتہ لگن دے تے توں میں آکھساں انج نکل جا۔ دوا نمبر اپنا آن رکھیں، میرا موبائل ادائیں کہ نہیں گھرے پیا، میں لدھا کوئی نہیں، میں کسے دے نمبر تے کال کریساں گیا۔ نمبر آن ہی ہے۔ ٹھیک ہے۔ حیدر، بڑا بوہا بھن کے نکلے آں۔ کدے گئے؟ کوئی گل نہیں۔ اورے نکلے نا باہر، ہن چھپ گیا ایتھے۔ عباس ہیں؟ ہاں، عباس ہاں۔ کدے گبرو؟ او، اک منٹ صبر تاں کر۔ کی اک منٹ صبر کراں میں؟ او یار۔ توں مینوں دس ہے کتھے او گبرو جیہڑا میری بھین دا ہتھ پھدے؟ او ٹھلی تے سہی، ریلیکس، ریلیکس۔ میں تے توں صرف اکا گل پچھی، مینوں او چاہیدا ہے۔ میری گل سن، بہہ نا۔ کیوں، میں ایتھے بہن نہیں آیا۔ اوئے، ہک منٹ بہہ۔ مینوں ایہہ ساتے بہن دی لوڑ ہی نہیں، مینوں اگوں برو چاہیدا جیہڑا میری بہن نال پھدی ہوندی اے، میں اوندی بانہہ اج میں لاہ چھڈنی۔ توں ہک منٹ بہہ، ہک منٹ بہہ۔ کی بہہ کے کی کراں؟ دس۔ او عباس، بہہ تے سہی، میں بزرگ، چٹی داڑھی اے میری، میں تیری ترلے منتاں کریں، بہہ تے سہی 2 منٹ۔ دس، بیٹھا میں۔ تیری بہن نہ آئی، میری وی دھی او۔ گل اے انج۔ تیری او دھی ہوندی نا، تے توں اج پتر نال پتہ نہیں کی حشر کیتی کھلو۔ میری گل سن، انج ای حشر ہویا ای۔ ہن سن لے پہلے۔ مار مار کے ویران کیتا اے۔ ایس کتے نوں میں اندر ڈھک چھڈیا ای ایس بوہے چ۔ آہ تاک بنھا پیا ویکھیں۔ ایہہ تاک بنھ کے او اج باہر نکلیا، کلوکا میں ڈھکیا ہویا ای تے اج باہر نکلیا او۔ پتہ نہیں کس طریقے نکلیا، میں گھر ودا کوئی نہ۔ اچھا۔ دوئے گل اے، میری گل سن، چھوہر چھتر اے، تے چھوہراں چھتراں دے عقل نکل جاندے نیں۔ عباس، میری نکی جیہی گل سن۔ اوندا کدائیں عقل نکلیا؟ او ہن سن۔ او تے تھیہ ہور دے نا کدائیں وی نہیں نکلیا۔ او اچھا، ہک ہولو بول، ہولو بول۔ تھیہ دی گل اے، اللہ دے بندیا۔ تے اگے تاں کسے نہ سنی ہوسی تھیہ چ۔ او اچھا، اگے کسے کائی نہیں سنی۔ تے نہ میں کسے نوں ہن تائیں پتہ لگن دتا اے۔ دوئی گل انج اے، میں تیری منت کرینا، ٹھیک اے، وادھا ہویا، او میری دھی آئی، وادھا ہویا اوہدے نال۔ تے میں نا اس نوں، ایہدی میں او کار کریساں، توں سنسیں پیا بھئی اس پتر نال کیتا کی اے۔ باقی اے میں منت کرینا تیری۔ توں دیر نہ منتاں کر۔ ٹھڈا پاؤ تھوڑا جیہا۔ تے ایہہ گھر ساڈے دی ایہہ گلاں، ایہہ باہر نہیں نکلنی چاہیدی۔ تے میں کوئی ایہدا مسئلہ حل کر لینا۔ تے نادیہ نوں روکیں، اودے فون نہ کرے احمد شیر نوں۔ کیوں نہ کرے او؟ نہیں، نہیں۔ اوندا او گھر والا۔ او اس تاں کرنی اوندے نال او۔ اوئے، او ایسا بندہ اے، اس احمد شیر نوں فون تے کیتا نا، اس لگاونا تے ایہہ غیرت دی گل اے، عزت دی گل اے، تے اس بھرا نوں مار گھتنا۔ میں نا دو ٹوٹے کرے۔ اے ویکھ، میں تیرے اگوں ہتھ عباس جوڑیندا پیا، میری بگی داڑھی اے، تے اونوں آکھیں احمد شیر نوں فون نہ کرے۔ میں مسئلہ حل کیویں کر لینا یار۔ اچھا ٹھیک اے، لیکن ہک گل اے، فون تاں اس کرنا ہی کرنا اپنے گھر والیاں نوں۔ نہیں۔ کیوں؟ اوندا میاں اے، اس اونوں ساری گل شیئر کرنی۔ عباس، اونوں روکنا اے، اونوں فون نوں کرن دیونا۔ میں تیری کیوں منتاں ترلے یار کردا پیا؟ ہلا ٹھیک اے، میں کر لیساں، لیکن اے چھوہر اپنے نوں سمجھا لئیں۔ میرے راہ تے اج توں پچھے او نہ آوے۔ نہیں، نہیں۔ نہیں تاں تھاں اوندے ٹوٹے ہوئے پئے۔ اوئے، او تہاڈا پیر پھدیسی، توں او فکر نہ۔ پتہ نہیں بھائی گیا اے، پتہ نہیں اس کی اوتھے کیتا ہوسی تے کی آکھیا ہوسی، ککھ سمجھ نہیں آندی پئی۔ السلام علیکم۔ توں تے میرا پیچھا کردا کردا ایتھوں تیکر وی اپڑ آیا ایں۔ نہیں، نہیں، گل تاں میری سن لو پہلے پوری۔ حیدر، کوئی گل بچی ہے کرن نوں یا سنن نوں؟ کوئی نہیں نا بچی۔ تے توں ایتھے وی آ گیا۔ اے ویکھ، تیری مہربانی۔ گل تاں سنو بھرجائی میری۔ میری اکھیں اگوں دور ہو جا حیدر۔ اچھا، تسی مینوں دسو بھئی، بھرجائی واسطے جیہڑا ہوندا اے دیور، اوہدا کی مطلب ہوندا اے رشتہ؟ تسی پتر ہی نہیں سمجھدے؟ تسی کی، پوری دنیا چ ایہہ اے۔ ظاہری گل اے، چھوٹا بھائی وی سمجھیا جاندا اے۔ تے مینوں دسو، اگر چھوٹا بھائی ہووے یا پتر ہووے، کی او مذاق نہیں کر سکدا؟ مذاق؟ میں تہاڈے نال مذاق کیتا اے تے تسی اس گل نوں اتنا سیریس لے گئے ہو مڑ۔ توں میرے نال مذاق کیتا؟ حیدر، توں مینوں ایہہ دس، جیہڑا مذاق توں میرے نال کیتا اے، ایہہ مذاق آ؟ تے ایہو جیہا مذاق ہوندا اے؟ بھرجائی، میں اصل وچ ویکھیا اک پرینک والی ویڈیو، تے اس دی وجہ توں نا میرا وی دل کیتا کہ میں بھرجائی نال پرینک کراں، پر تسی تاں اس گل نوں اتنا سیریس لے گئے ہو بھئی تساں ابو نوں وی دس چھڈیا، تے ابو نے تاں مینوں مار مار کے انہاں میری حالت او کر چھڈی، انہاں تاں مینوں ڈھک وی چھڈیا۔ تے بھرجائی، ایویں دی پئی، میں تیرے اگوں ہتھ جوڑدا، میں تیرے پیر وی نہ پینا۔ تے میں صرف تیرے نال مذاق کیتا، میرا ہور کوئی ایہو جیہا مائنڈ نہیں، نہ ہی میرا کوئی ایہو جیہا گندا دماغ ہے۔ میں احمد شیر دا بھرا ہاں، او میرا وڈا بھرا ہے۔ تسی میری بھرجائی ہو، میں کیویں سوچ سکدا تہاڈے بارے ایہو جیہا؟ پرینک والی ویڈیو ویکھی آئی، میں پرینک کیتا اے، مینوں تیری ککھ سمجھ نہیں لگدی پئی۔ ویڈیو نہیں چلدیاں پئیاں ہوندیاں، او ڈرامہ ہوندا جھٹ جھٹ اگلے بندے دا تراہ کڈھن واسطے۔ میں ایویں بس او میری شیطانی آئی ذہن وچ تے میں آکھیا بھئی میں بھرجائی نوں اس طرح تنگ کراں تے او کی آہندے نے بھئی الٹا گلے پڑ گئی شیطانی۔ تے تسی تاں گل حیدر، تیرے اک پرینک دی وجہ نال میرا ہسدا وسدا اگر گھر برباد ہو جاندا، میں کوئی ٹرن جوگی راہنا وی آ؟ توں تاں مینوں ایہہ دس۔ مینوں اس گل دا بہت زیادہ پچھتاوا ہے تے مینوں اگر ویکھو تاں پتہ نہیں میں ابو ہوراں نال کتنی بدتمیزی کیتی ہے، کتنیاں میں انہاں نوں گلاں سنائیاں، میں سوچ وی نہیں سکدی۔ میں تاں کدی، اللہ معاف کرے، اللہ معاف کرے، انہاں اگے زبان چلا ہی نہ ہم سکدی، اچی آواز نال گل وی نہ ہم کر سکدی، لیکن تیرے پرینک دی وجہ نال اتنا کجھ ہو گیا۔ تے توں ہن پرینک آہندا پیا، میں پرینک کیتا ہے۔ تے بھائی تاں تیرے ابو دے متھے لگن گیا، بھاویں اتھے ہتھیں اک دوئے دے پئے ہوئے ہوون، اک دوسرے نوں برا بھلا آہندے پئے ہوون۔ تسی میری گل سنو، تسی اک تاں بھائی احمد شیر نوں کوئی گل نہ کریا، تے دوآ تسی میرے نال چلو۔ اگر تسی ہن مینوں معاف نہ کیتا نا، تاں ایہہ ویکھ لو بھئی ابو جیہڑا اس مینوں گھروں وی کڈھ چھڈنا، تے میرا تاں کوئی ٹھکانہ وی نہیں ہے ہور۔ تے باقی حیدر، میں تہانوں کل ہی گل کرنی ہا، لیکن تسی اتنے غصے چ آ گئے، میں ڈر گیا، میں ہڑبڑا گیا، میرے گل سمجھ چ نہیں آئی کہ میں کیویں اس سچویشن نوں فیس کراں۔ اچھا حیدر، توں پریشان نہ ہو، توں انج کر، توں گھر چلا جا۔ بھائی جیویں آندے ہن نا، میں آ جاساں، بلکہ او بھائی آ وی گئے ہن۔ میں انہاں نال بھائی نوں دسیا وی آہے تے او ہن پتہ نہیں کی آکھسن۔ میں کر لیندی آں حیدر، توں پریشان نہ ہو۔ او توں ایتھے وی آ گیا؟ بھائی، بھائی میری گل سنو۔ اج کیا نام ہے؟ بھائی، میری پہلے آیا ایتھے کیویں؟ بھائی میری گل سنو۔ ایندی جرات کیویں پئی ایتھے؟ مڑ ساڈے ویہڑے چ ہی آ گیا۔ بھائی میری گل سنو۔ اے نہیں جیہڑی ٹک ٹاک تے یوٹیوب تے ویڈیو پرینک آلیاں چلدیاں پئیاں۔ ہاں۔ او اس کوئی ویڈیو ویکھی آ کسے چھوہر دی، او اپنی بھرجائی نال پرینک کردا پیا۔ تے اس وی سوچیا بھئی میں وی اپنی بھرجائی نال پرینک کردا۔ تے اس میرے نال پرینک کیتا ہی، تے او پرینک اتنا مہنگا پے گیا بھئی میں رس کے تہاڈے بوہے تے آ گئی۔ تے ابو ہوراں اینوں وی کافی زیادہ مار لیا تے بھائی۔ پرینک کی مطلب؟ بھائی، مذاق کیتا سو میرے نال بھائی۔ میرے ذہن چ ایہو جہی کوئی گل وی نہیں ہے۔ میری بھرجائی ہے ماشاءاللہ، ویکھ لو میری وڈی بہن ہے، تے ایہو جہی کوئی گل نہیں میرے ذہن دے وچ۔ میں بس مذاق کیتا ہی، تے اس ٹائم میں ایویں پینک جے ہو گیا، مینوں کوئی سمجھ نہیں آئی کہ میں اگوں کی کراں تے کی جواب دیواں اس گل دا۔ حالے تے اللہ دا اے شکر ہے بھئی میں احمد شیر نوں نہیں کال کیتی۔ اگر میں احمد شیر نوں کال کر چھڈاں ہاموں، تے پتہ نہیں کی دا کی ہو جاونا۔ نہیں، ایندا مذاق ہو گیا۔ ایہو جہے مذاق ہوندے نے؟ بھائی، میں بھائی، او اپنے معافی تاں منگدا پیا اس گل دی۔ مذاق توں وی شرمندہ ہے۔ باقی میں حیدر نال گھر جاندی پئی ہاں، تسی نا پریشان نہ ہووو۔ اس معافی منگ لئی آ، اس اپنی غلطی نوں تسلیم کر لیا ہے، تے ساڈے واسطے اس توں وڈی کیہڑی گل ہے بھائی؟ نالے میں وی نہیں چاہندی بھائی، بھئی میرا ہسدا وسدا گھر خراب ہووے یا میرا گھر والا پردیس بیٹھا ہے، اونوں کوئی ساڈی وجہ نال ٹینشن ہووے۔ اتھے تینوں پتہ ہے، ہور تاں لگدا لیندا ہوندا کوئی نہیں، بس اتھے وی اوندے ورگے کئی پردیسی بیچارے ہن جیہڑے اک دوسرے دا چلو احساس کردے ہن، لیکن ٹینشناں یا دکھاں دے وچ اک دوسرے دا ساتھ کوئی وی نہیں دیندا ہوندا بھائی۔ ٹھیک ہے میری بہن، تے اج توں پچھے ایہو جیہا گندا مذاق نہ کریں۔ نہ ہوسی۔ تے تیرے مذاق نال پتہ ہی کی ہو جانا۔ او بھائی، غلطی تاں میری آہی اس ویلے چ، او تاں انڈیا دی ہائی ویڈیو۔ اچھا بھائی۔ بس انڈیا دی ویہندے رہیا کرو تے گھر اپنے تباہ کیتے کرو۔ اچھا بھائی، ٹھیک ہے۔ ٹھیک ہے میری بہن۔ اللہ حافظ، میں جاندی پئی ہاں گھر۔ ٹھیک ہے، جاؤ۔ نادیہ نہ آئی؟ ہاں، آئی آ۔ ہاں، تے کدے، او 2 منٹ میرے متھے لگی تے او آہدی پئی میں اودے بہوں باہر چھاں تے، تے او کدے گئی؟ اے تے بیٹھی آ میرے کول ایویں جٹ تے۔ کوئی کم آسو تے حیدر آیا تے او پچھوں رلا کے تے وگ گیا سوں۔ ایڈا کاہلا کم آ جیہڑا بھئی او ارجنٹ وگ گئی اے؟ کوئی اس نے مڑ ہن نہ دسیا اس نے۔ کہ کائی گل ہور آ، توں کیہی دسنی اے مینوں؟ تے ہور مڑ اتھے کیہڑی گل ہو جاونی اے؟ تیرا تاں پٹھا ذہن ہی اٹھے ٹائم ہی رہندا اے۔ لڑے تاں نہیں آپس وچ؟ کون؟ میاں بیوی۔ تے میاں بیوی، میاں ہوندا کدے؟ فون تے وی تاں بندہ لڑ ہی سکدا ہے نا۔ کوئی تاں گل، جیہڑی شیطانی ہوندی، تیری بہن بڑی وڈی شیطان ہے، اس شیطانی کیتی ہونی ہے، تے اس جیہڑا تاں فون تے گل کیتی اس بھئی چل نکل جا۔ میری بہن شیطان ہے، ایویں نا؟ کدی اولامہ ہی ہوندا سنے یا اس تینوں اولامہ دیوایا؟ شیطانی توں کیتی ودی ہے۔ ہاں، ہاں، اولامے تاں میرے ہی آندے پین تینوں۔ جس ویلے آیا اسے دے خلاف اے گلاں کیتی رہندی۔ کی اوہدے نال دشمنا تیرا کیہڑا؟ جیویں کریندی اوویں سندی نہیں مڑ۔ کی اس تینوں آکھیا؟ آ پتہ مینوں۔ اگلے دے وی آکھیا سو، بھرا جی توں آپ آ جاؤ رہا ہے، بھرجائی نوں کائے نہ لے کے آویں پیا۔ تینوں پتہ ہے اس گل دا؟ سارا مینوں پتہ، توں ایویں مینوں تسلیاں نہ دتیاں کر کوڑیاں۔ اے لے، ایویں جس ویلے آیا تپدی آئی، تپدی آئی، اسے دے خلاف ایہہ گلاں کیتی رکھدی ہے کڑی۔ میں سچیاں کرینی نا۔ کرے نا، جے توں رہنا نا، تاں رہو۔ نہیں تاں جا پیکیاں تے۔ اچھا ٹائم تے میں آندی بہن دی بعد خلافی کیتی رکھدی ہے۔ میں جاواں اتھوں؟ ہیں؟ ایتھے من بہن آن پکا دیونا ای نے۔ تے آ جاسی پکا کے دیسی چا، کوئی رولا نہیں۔ صحیح، صحیح، صحیح۔ او صحیح، تاں گھر اپنا ونجا کے تے ایتھے آ کے بہنا تیرے مگر ساری عمر زندگی گالنی سو۔ کیوں ونجاونا سو؟ گھر والا ہوندا پردیس ہے۔ کوئی نہیں، دادے ایتھے آ گئے۔ تے دادے میں ہوٹل توں کھاندا رہساں۔ صحیح گل ہے۔ ایہو تاں تہانوں گلاں آندیاں نا، ہیں؟ میں بہن نوں بھا لیساں، بڑا سوہنا لگسیں پیا۔ نہیں، توں کوئی نہیں سدھرنا۔ سدھرنا نہیں، میں ایتھے جیہڑا کی کیتی کھلوتی ہاں میں؟ تیرے کول جٹ جیہڑا بہنا نا، او وی میں آہنا وی دکھڑا ہے ہن۔ بہنا ہی نہیں چاہیدا۔ پتہ نہیں کیہڑی اگ لگی ہوئی ہے سو، کیہڑی کاوڑ چڑھی ہوئی ہے سو۔ کڈھدا بھائیں جائے کہ میرے تے ہی ہے کاوڑ او۔ جو کدوں دی۔ کائی تاں گل ہونی ہے، ایویں تھوڑی آئی ہوئی آ۔ مک لینا ہن۔ کوئی گل نہیں۔ ابو۔ کدے آیا؟ میں بھرجائی نوں لے کے آیا۔ بھرجائی؟ ہاں جی۔ نادیہ پتر؟ ہاں جی ابو، میں۔ تے ایس کتے دے نال؟ ابو، میں معافی منگ لئی انہاں توں۔ ایہہ گل معافی دی؟ ابو، میری گل سنو۔ حیدر مینوں ساری حقیقت دس چھڈی تے حیدر میرے نال پرینک کیتا ہا ابو۔ مذاق کیتا سو میرے نال۔ اتنا غصے چ ہوئے نا، میرے کول الفاظ ہی کوئی نہ بولن جوگے، میں پریشانی چ نس گیا۔ تو مینوں مطلب بولن جوگا چھڈیا ہی کوئی نہیں انہاں۔ بہت خوب بھائی، بہت خوب، پڑھے لکھے دے آہ کم ہوندے ہن۔ ایہو جیہا ڈرامہ کرو کہ گھراں دے گھر اجاڑ دیو۔ ایہہ تیرا ڈرامہ ہائی۔ ابو، غلطی ہو گئی ہے۔ ابو، اس کوئی ویڈیو ویکھی آ پرینک آلی، تے اس میرے نال پرینک کرن دی کوشش کیتی، لیکن میں سیریس ہو گئی ہوں۔ باقی مینوں نہ پتہ بھئی حیدر میرے نال پرینک کر سکدا ہے۔ تے باقی ایہہ ہے کہ مینوں بس نہیں سمجھ لگی، میں وی تہاڈے نال کھپ پئی ہوں تے ایندے نال وی کھپ پئی ہوں تے وگ گئی ہوں۔ نالے ویسے وی نا ابو، اس نوں اپنی غلطی دا احساس ہو گیا ہے۔ اس غلطی کیتی ہے اک قسم دی، کیونکہ پرینک مہنگا پے گیا اس نوں۔ توں مطمئن ہے میرے پتر؟ ہاں جی ابو، میرے کولوں نا اگر توں مطمئن ہے تو میں ہی مطمئن ہاں۔ ابو، بہو تسی، میں مطمئن ہاں، تسی بہو۔ میں نہیں چاہندی بھئی آمد شیر تیکر ایہہ گل اپڑے یا میں اپڑاواں۔ باقی میں اگے وی کوئی نہیں انہاں نال گل کیتی تے میں پچھوں وی کوئی نہیں کرنی۔ شکر تے اللہ دا ایہہ ہے بھئی میرا عقل نکلدا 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 رہ گیا ہے۔ جے اگر میرا عقل نکل جاندا تے میں احمد شیر نوں کال چا کراں، موں ایندا تاں پرینک آ، میرا تاں ہسدا وسدا گھر اجڑ جانا تے آپس وچ بھراواں دی وی دشمنی پے جانی آ۔ جان دی، پڑھے لکھے انج ایہو جیہا پرینک کریندے۔ ابو، او بس ایویں ٹک ٹاک پہ چلیندا ہم تے او اک ویڈیو ویکھی، ایویں شیطان جیہڑا نا اس آکھیا بھئی توں وی گھر دے وچ اک ایہو جہی شیطانی کراں۔ تے ابو، تساں بھائی احمد شیر نال تہاڈی رابطہ تاں نہیں ہویا کہ تساں گل تاں نہیں کیتی؟ نہیں، میرا کیوں رابطہ ہونا آہی، میں کیوں کرنا آہی؟ تے میرا پتر، توں مطمئن ہے؟ میں نادیہ تیرے کول بار بار پچھدا پیا۔ ابو، مطمئن والی کیہڑی گل ہے؟ جدوں اس کیتا ہی مذاق آہی تے او اپنی غلطی تسلیم کر گیا ہے۔ مڑ ہن میں کی اس گل نوں چھکی رکھاں یا ایہہ گل میں بار بار کیتی رکھاں؟ چلو ٹھیک ہے میرا پتر، میں تیری گلاں تے اعتبار کر جانا، اس کتے دی گلاں تے مینوں اجے اعتبار کوئی نہیں۔ اچھا خیر ہے، جو ہونا ہی او ہو گیا، ہن چھڈو اس گل نوں۔ تے حیدر، احمد شیر تیرے ال کال کرے وی نا، تے ایسی ویسی کوئی چبل نہ ماریں بھئی جیندے وچ او نہ دس میں پرینک ایہو جیہا کیتا تے ساڈے گھر آ شکار پیا۔ ابو، میں تاں ایہہ گل تہانوں روکدا پیا بھئی تسی نہ کوئی گل کریا تے میں موبائل لبھ لواں، میں نے کہ موبائل کوئی نہیں ملیا اندروں اپنا۔ اچھا ٹھیک ہے، جا توں۔ ابو، پریشان نہ ہوو، پریشانی چھڈ دیو۔ تے باقی ایہہ دسو بھئی تسی کوئی چیز کھادی پیتی ہے؟ میرا پتر، میں تے کلوکی کشا نہیں کھادی۔ میں تے تیری پریشانی کھا گئی ہے۔ میں کہیا میرا پتر۔ اچھا، ہن پریشانی نوں چھڈو۔ سمجھ آئی نا، صبح دا بھلیا شامی گھر آ جاوے نا، اونوں بھلیا نہیں آہندے۔ او بچہ ہی، نادانی کر بیٹھا ہے، اونوں نہ ہی کرنا چاہیدا۔ پرینک وی میرے نال نہ ہی کرنا چاہیدا۔ مینوں تاں سیریس لگا نا، اس بھاویں پرینک کیتا ہے۔ تے باقی رہ گئی احمد شیر دی گل، تے احمد شیر تہانوں پتہ ہے پردیس وچ بیٹھا ہے۔ میں نہیں چاہندی بھئی کسے وی وجہ توں اونوں ٹینشن بنے، تہاڈی طرفوں یا میری طرفوں یا ایندی طرفوں۔ تے باقی او تہانوں سوپڑی میری کر کے گیا ہویا ہے۔ تے باقی حیدر وی ذمہ وار ہے۔ حیدر وی چلو بھاویں بچیاں والی سوچ رکھدا ہے یا بچہ ذہن ہے اس دا، لیکن اونج تاں سمجھدار ہے، پڑھیا لکھیا ہے، گھر دی ذمہ داری تاں اسے ہی سنبھالنی ہے نا۔ ٹھیک ہے میرا پتر۔ ہاں جی۔ تے تسی ابو بہو، میں نا تہاڈے واسطے کوئی روٹی دا انتظام کردی ہاں۔ ٹھیک ہے میرا۔ تے باقی مینوں معاف کر دیوے، میں تہاڈے نال وی بہوں اچے الفاظاں وچ گل کیتی تے بڑے ٹھیک ہے، نہیں میرا پتر، مڑ تیرا تاں حق بندا ہے، جداں ایہو جی گل ہو گئی ہے، توں تے مڑ میرے نال انجے ہی گلاں کرنیاں ہن۔ تے باقی حیدر نوں سمجھا دیوے آئے۔ ٹھیک ہے میرا بھئی پتر۔ نیکسٹ ٹائم میرے نال ایہو جہا پرینک کوئی وی نہ کرے۔ ٹھیک ہے، ٹھیک ہے میرے پتر، جا۔ ٹھیک ہے ابو۔ مینوں کرے نا کال، ہن ساری گل دسینا۔ پر مزمل نوں میں گل دساں تاں نہیں، اس مڑ اگوں مینوں روکنا ہے۔ او کل وی حاجی صاحب مینوں انجے طرح سمجھائیندا پیا، بندہ بنیں، بندہ بنیں۔ ہن شکر ہے بھرجائی کول معافی مل گئی ہے۔ جیہڑا میں بہانہ بنایا نا، او تاں اک کم آ گیا۔ ابو کول وی معافی مل گئی، اک پھر تے گل رفع دفع ہو گئی تے بھائی احمد شیر نال وی کسے نی گل کیتی۔ ہن جس ٹائم بھرجائی جاونا نا کپڑے چاون، اگے نال ایندی پئی آ بھئی درزیانی کول کپڑے چاونے، اس ویلے دی میری گل مک سی گئی۔ بھرجائیا، تینوں تاں میں وسا کے مارنا ہے، توں کی بھلی ہیں؟ تے اتھے مینوں بہوں کاوڑ ہے۔ ہک تے مینوں دوکنی کاوڑ ہے، جدوں رشتہ میں کیتا نا، تے میں تیرے تے ادوں لائن فٹ کرن لگا تے توں مینوں ادوں اگنور کیتا۔ توں میرے بھرا نال پرنی کے آ گئی ہے۔ مینوں او تے اتھے بہوں غصہ ہے۔ دوآ توں جیہڑی میرے نال آئے کیتی ہے نا، اے تے میں ساری زندگی نہیں بھلدا۔ تے نادیہ، تیری تے میری گل ہن بننی۔